السلام علیکم رانا حسنین بھائی پھر غور کریا جے تواڈی نظر کہ کل گرم بازار آئی تاجراں دا بندے چنگے چنگے لوڑ تو ویک گئے تے کئی غرضاں تو ہو نے لام گئے کئی رزق دی تھوڑ تو ویک گئے تے بلو بلو دا رانا صاحب انت بھی کوئی نہ کئی جوڑ کے جوڑ تو ویک گئے سانو مفت بھی کئی نہ پسند کیتا کئی لوگ کروڑ تو ویک گئے رانا صاحب پھر غور کریا جے کہ کیتے وعدے توڑ نبھاون دے نال حل اٹھاونا یاد آئی میں لڑ پواں تا رو رو کے مینوں ڈھول مناونا یاد آئی چلو آج تیرے دشمن سہی میری سنگت دا سامن یاد آئی منہ رکھ کے میرے ہوٹھاں تے دمی نال جگاون یاد آئی رانا حسنین صاحب پھر غور کریا جے کہ دو لفظاں تے رک دنیا گئی ایک دکھ تے دوجا سکھ ہے بندے سکھ وچ سجن بنا میندے نے مل ویندے نے ویکھ کے دکھ ہے تے اساں دوواں صورتاں وچ جنم آئی تیتھوں نہیں پرتایا مکھ ہے تینوں دتی زبان وچ پھسے ودیاں نہیں تے رنا دی کیڑی بھوک ہے رانا صاحب پھر غور کریا جی مینوں توڑا کلاس وچ ملنا ہونی جس ویلے تفریح ہے میرے ہونٹ ہلنے ادب تو نہ میری ہر گل گل تے کرنی جی ہے مینوں ملک تو وکھرے آسف اتنی ایک دینی ترجیح ہے کہ ادو کٹ میں خود کال کرینا میرا جائز تو جائز فری ہے خوش رہو رانا صاحب تھینکس فار واچ